تے امام علی مقام دے اس مبارک سفر دا صدقہ تے آپ دے نال چلن والے اہل بیت دا صدقہ جنہ دیاں خوبصورت صورتاں ویکھ کے امام اللہ اکبر امام باقر آئے، امام علی رضا آئے نیشا پور تے آپ نے چہرے ہوتے کپڑا پایا ہویا سی. جدو نیشا پور آئے تے بڑے بڑے امام آ گئے، انہاں کیا حضور اپنے چہرے تو کپڑا تے ہٹاؤ. جدو آپ نے چہرے تو کپڑا ہٹایا تے دنیا جلی ہو گئی. کوئی آپ دے گھوڑے دے پیر چوم رہا، کوئی چیخا مار رہا. آپ دے بال مبارک ایتھے کندھیاں تک سن. ہاں جی کیوں جی اے پھر میں حدیث امام حسن کو لیا ہے، فرمایا جدو رسول اللہ کنگھی مبارک نہیں سن نہ فرما دے تو پھر رسول اللہ دے بال مبارک کندھیاں تک چلے جائیں. کیوں جی وَإِلَّا فَلَا يُجَابِ حضور دے ایتھے بال مبارک چلے جاندے سن. تے اوہی پھر سید خون رسول تے آپ دے بال مبارک کندھیاں تک سن. تے دنیا غش کھا گئی، شور اٹھیا. تے امام بڑے بڑے ہوتے 20,000 تے حدیث لکھن والے دی دواتاں سن. بعد جدو گنیاں گئیں اعلیٰ حضرت بریلوی بھی لکھیا، اعلیٰ حضرت بڑی محتاط گل لکھ دے. اعلیٰ حضرت بھی لکھیا، فرمایا جدو حدیث لکھ کے فارغ ہوئے نا لوگ تے جڑیاں دواتاں گنیاں گئیاں انہاں دی تعداد 20,000 سی. تے ایک دوات ایک قلم تے نہیں نہ لان والے سن. تے مطلب لکھاں لوگ ایک حدیث لکھن والے موجود سن. آج کہندے ہیں حدیث ہی تو ہے. میں کہا قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی، قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی.